بسم اللہ الرحمن الرحیم۔ اور اب میں بلا تمہید دعوت خطاب دیتا ہوں جناب قاری محمد علی قربانی صاحب۔ السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم۔ ایکو بالکل بند کر دیں، شور نہ ہوئے، صاف آواز کرو، ایکو نہیں بند ہوئی، ایکو بیس دونوں بند کر دیں۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین،
شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک نے تمام مخلوقات چوں انسان نو افضل اور سب نالوں اعلیٰ بنایا۔ جس طرح انسان نو تمام مخلوقات چوں افضل اور اعلیٰ بنایا، اسی طرح انہاں دی تعلیم و تربیت واسطے جس جماعت دا انتخاب کیتا وہ جماعت ساری اولاد آدم چوں افضل اور اعلیٰ جنہاں نو انبیاء کہا جاندا ہے علیہم السلام۔ انسان نال اللہ نے خاص محبت فرمائی ہے، خاص محبت خاص پیار کیتا ہے جناب آدم علیہ السلام نال، کہ جس خالق و مالک دے کول اتنی طاقت ہے، اتنا زبردست ہے کہ زمیناں بنائیاں، ندی نالے دریا اور سمندر بہائے، پانی تے اللہ نے زمین نو ٹھہرایا، او دے اندر پہاڑاں دیاں میخاں گڈیاں نے، آسمان تے بر تے 7 منزلاں اللہ نے بنائیاں نے، اور 2-2 4-4 انچ دے لینٹر نہیں، زمین تو لے کے پہلے آسمان دی سطح جیڑی ہے نیچے والی 500 سال دا سفر ہے، نیچے والی سطح تو اوپر والی سطح یعنی موٹائی 500 سال دی مسافت ہے۔ اسی طرح دوسرا آسمان، تیسرا آسمان، اور اس مالک نے اتنا بڑا یہ جہان اور نظام اور آسمان بنایا کہ سائنس نے بڑی ترقی کر لی ہے۔ لوگ آندے نے چاند تے پہنچ گئے ہیں، سورج دے لاگے لاگے پہنچ گئے ہیں، لیکن آج تک کسی سائنسدان نو اے نہیں پتہ لگا آسمان شروع کتھوں ہوندا ہے تے ختم کتھے ہوندا ہے۔ اتنا بڑا اللہ ذوالجلال والاکرام نے نظام بنایا، اور او دے کولے طاقت ہے کہ کن کہہ کے اس جیسے کئی جہان رب العالمین بنانتے بھی قادر نے، اور 1 منٹ دے اندر تباہ و برباد کرنتے بھی قادر نے۔ اس مالک دے کول اتنی طاقت ہے کہ کن کہہ کے آدم علیہ السلام دا وجود پاک بنا سکتے سن، تیار فرما سکتے سن، لیکن انج بنایا نہیں۔ بنایا کنجے؟ پیار دی گل ہے نا، بنایا کنجے؟ اللہ ذوالجلال فرماندے نے خلقتو بیدیا، اے جے بنان دا طریقہ اللہ ذوالجلال کن کہہ کے نہیں بنایا، بلکہ فرمایا خلقتو بیدیا۔ رب العالمین نے جناب آدم دا وجود پاک اپنے ہاتھ نال بنایا ہے۔ سبحان اللہ۔ اور رائے ونڈ والو، اردا گرد تو آن والے ہو، کتاب و سنت دیو پروانے ہو، ان تسی اندازہ فرماؤ ہاں کیسا پیارا منظر تے کیسا پیارا او
طریقہ ہوئے گا کہ جدو اللہ ذل جلال والاکرام آدم علیہ الصلوۃ والسلام دا سر پاک آپ دے ہاتھ مبارک آپ علیہ الصلوۃ والسلام آپ دا جسد انور اللہ ذل جلال اپنے ہاتھاں نال بنا رہے ہون گے اور بنا کے پھر محبت دی اور انتہا کر دیتی ہے. بنا کے آدم علیہ الصلوۃ والسلام نو رب العالمین نے قرآن دے اندر اعلان فرمایا. اللہ ذل جلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. اللہ ذل جلال نے 4 قسماں اٹھائیاں. فرمایا مینوں تین دی قسم ہے، زیتون دی قسم ہے، تو دی قسم ہے، اے محبوب تواڈے پیارے شہر دی قسم ہے. اے میرے مالک اسی تے بغیر قسماں تو بھی منن واسطے تیار ہاں. آرڈر تواڈا، حکم تواڈا، بغیر قسماں تو بھی اسی منن لئی تیار ہاں. او کیڑی ایڈی اہم بات ہے کہ جدے واسطے 1 2 نہیں کٹھیاں ہی 4 قسماں تساں اٹھائیاں. اللہ گل کی ہے، بات کیڑی اہم ہے. اللہ ذل جلال فرماندے نے میں 4 قسماں چک کے کہہ رہے ہیں. لقد خلقنا الانسان لقد خلقنا الانسان فی احسن تقویم. میں سب نالوں آلہ سب نالوں سونا انسان نو بنایا ہے. اللہ اللہ محبت دی بات ہے نا. پہلا اپنے ہاتھ نال آدم علیہ السلام دا وجود انور بنایا، پھر جناب آدم علیہ السلام نو پیدا فرما کے اللہ ذل جلال نے قرآن پاک دے اندر 4 قسماں اٹھا کے فرمایا میں سب نالوں آلہ جناب انسان نو بنایا. چونکہ انسان آلہ معیار ایسے اور نہ واسطے استاد بھی آلہ دا انتظام کیتا جاندا. اور ایک ہوئی وجہ ہے کہ جناب نو تشریف لے آ رہے ہیں، کہ جناب ابراہیم آ رہے ہیں، کہ حضرت اسماعیل آ رہے ہیں، کہ اسحاق و یعقوب آ رہے ہیں، کہ یحییٰ و زکریا آ رہے ہیں، کہ ہوت لوط آ رہے ہیں، کہ کلیم اللہ تے جناب روح اللہ علیہ السلام. اللہ اپنے پیاریاں تے کروڑا رحمتہ نازل فرمائے. اللہ ذل جلال نے بطور معلم انسانوں دی تربیت واسطے مبعوث فرمایا. اور سب نالوں آخر میرے تے تواڈے پیغمبر جناب محمد. ذرا پیار محبت نہ کہہ دیو صلی اللہ. ہمت کرو ذرا آقا دا نام پاک سن کے درود پاک پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم. ایدی آواز ٹھیک کرو، تو آڈی مہربانی آواز ذرا ٹھیک کرو. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام سب نالو آخر تشریف لے آئے. میں قربان جاواں امت ساریاں امتاں وچوں آلہ تے اس امت واسطے اللہ نے استاد بھی سب نالو آلہ مبعوث فرمایا. امت ساریاں امتاں وچوں آلہ، اس امت واسطے استاد ساری کائنات دیاں استاداں نالوں آلہ. آؤ ذرا غور کر دے جایا دے. ہن اس عظیم معلم اور عظیم مدرس نو اللہ ذل جلال والاکرام نے مبعوث فرمایا. رائے ونڈ والے او گل نوٹ کرن والی ہے. 2 چیزاں نے، ایک جشن مصطفیٰ، ایک ہے مشن مصطفیٰ. جتوں تک پیغمبر دے جشن دا تعلق ہے، آپ دی پیدائش دا تعلق ہے، مینوں رب ذل جلال دی قسم ہے جنوں مصطفیٰ دے دنیا تے آن دی خوشی نہیں او دے نالوں وڈا بے ایمانی کوئی نہیں. جنوں میرے پاک پیغمبر دے آن دی خوشی نہیں او دے نالوں وڈا اللہ دے قرآن
قرآن دا دشمن تے ویری کوئی نہیں پیارے پیغمبر پر گل ایتھے نہیں مکدی کہ حضور علیہ السلام آئے تشریف لے آئے بڑی خوشی ہے ہاں بڑی خوشی ہے پر او دے واسطے اگلی جیڑی گل جب تک نبی دا مشن نہ منیا جائے نبی دے مشن تے عمل نہ کیتا جائے نرے جشن نال گل بننی نرے جشن نال گل نہیں بنیں گے پیارے پیغمبر علیہ السلام دا مشن اپنانا پائے گا اور نبی دی آمد دا مقصد کی ہے آپ دی بیست دا مقصد کی ہے آپ دی ولادت دا معنی کی ہے آپ دی جناب میلاد دا مطلب کی ہے تے آؤ ذرا اللہ دے قرآن کو لوں پوچھئے تین چیزاں رب العالمین نے بیان فرمائیاں نے میں اونا تینہ چیزاں دا بڑے اختصار نہ تذکرہ کر کے اپنی بات نو اختتام دی طرف لے جاواں گا معزز مہمان ماشاءاللہ ساڑھے تشریف فرمانے آؤ ذرا اللہ دا قرآن سننا اللہ فرمان دینے ہو والذی بعث فی الامیین هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اللہ ذوالجلال فرمان دینے ان پڑھان دے اندر جاہلان دے اندر گمواران دے اندر اساں اپنا آخری نبی پیجیا اساں اپنے پیارے محمد مصطفیٰ نو مبعوث فرمایا اللہ تیرے محبوب پیغمبر علیہ السلام دنیا تے تشریف لے آئے آن دا مطلب تے مقصد کی اور پتر توں بہ جاؤے بزرگ جو لگے نے سارا کام آپے سمیٹ لین گے توں بہ جا سارے کام سارے نہ کریا کرو اللہ تیرے پاک پیغمبر دے دنیا تے آن دا مقصد کیے فرمایا یاتلو علیہم آیاتہی تین چیزاں ذرا ہن ذہن چ رکھے آجے نمبر ایک یاتلو علیہم آیاتہی قرآن دیاں ایتاں پڑھ پڑھ کے لوگاں نو سنان گے وَيُزَكِّيهِمْ لوگاں دے دلاں نو پاک تے صاف فرمان گے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ تے انہاں نو کتاب و حکمت دا علم سکھلان گے ہن ایک ایک گل نو ذرا سامنے رکھیے جتوں تک تعلق ہے پہلی گل دا یاتلو اور یہ تینوں چیزاں جڑیاں ایتھے قرآن نے بیان فرمائیاں نے نا یہ تینوں چیزاں اللہ دے پیارے خلیل علیہ السلام نے جدوں کعبۃ اللہ نو تعمیر فرمایا یہ تینوں چیزاں اللہ ذوالجلال کولوں سوال کیتیاں نے آؤ ذرا قرآن دا دوسرا مقام سماعت فرما لو اللہ دا کار تعمیر ہو چکا ہے کعبۃ اللہ تعمیر تو تکمیل تک پہنچ چکا ہے رب العالمین دے پیغمبر نے تیار فرمایا اور میں قربان جاواں گل سمجھن تے نوٹ کرن والی ہے اللہ ذوالجلال فرمان دے ہونگے اے میرے پیارے ابراہیم جی رب جی کی آرڈر ہے فرمایا میں تو انو اپنا دوست آکھیا ہے تے دوست دا مانا ہوندا میں تو انو خلیل آکھیا ہے خلیل دا مانا ہوندا ہے دوست اے میرے پیارے دوستیاں دے کچھ تقاضے ہوندے نے کی کدی من لو تے کدی منوا لو دوستی اینو ہی آندے نہ ایکو پاسے ہی پار پہ آ رہا ہے تے مناسب نہیں ہوندا اللہ تے رب العالمین نے آرڈر فرمان ساڈا تہاڈا انبیاء علیہم السلام کام میں مننا اللہ فرمان دے ہونگے پیارے خلیل میں تانوں اپنا دوست آکھیا ہے تے دوستی دا تقاضا اے وے کدی من لو تے کدی منوا لو اے میرے پیارے ابراہیم جے تساں میری من گے باپ دے سامنے کل
کلمہ حق سنایا، میری من کے قوم دے سامنے دعوت حق رکھے، میری من کے وقت دے حکمران دیاں اکھاں وچ اکھاں پا کے اعلان حق سنایا، میری من کے میری رضا دی خاطر اگ وچ چھالاں ماریاں، میری من کے اے میرے پیارے ابراہیم اپنی بیوی تے بچے نو جنگلاں وچ چھڈ کے آئے، میری من کے تساں کعبۃ اللہ تیار فرمایا، جی مالک جی گل تے انجیے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے خلیل جی اینیاں منیاں جے ہن انج کرو تسی منگ دے جاؤ تے میں مندا جاواں گا، تسی منگ دے جاؤ میں تواڈیاں مندا جاواں گا۔ پھر میرے پیارے خلیل نے دامن پھیلایا، اے میرے مالک سونیا خلیل اللہ نے کی منگیا، کی سوال کیتا؟ دولتاں منگیا، فرمایا نا نا نا، اقتدار منگیا، فرمایا نہیں، چدرا منگیے، فرمایا نہیں، اللہ کی منگیا؟ تے خلیل علیہ السلام دعا کر دینے ربنا وابعث فیہم رسولا منہم یاتلو علی الفاظ ہوئی نے یاتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ دے خلیل نے بھی اوہی کچھ منگیا کی اللہ ایک رسول انہاں دے وچ بھیج دے آ کے تیرے کلام دیاں تلاوتاں کرے، کتاب و حکمت دا علم سکھلائے، انہاں دے دلاں نو پاک تے صاف فرما دے وے۔ قرآن دا ایک تیسرا مقام، قرآن سننو جی کردا جے ہولی ہولی جی میں آج پریشان جے بیٹھے ہو، بس میرا مطلب یہ نہیں، مطلب یہ کچھ جاگ دے رہو، کو سبحان اللہ الحمدللہ اور کچھ نہ آئے تے انا للہ پڑھی رکھو، تاکہ کم از کم انہوں یہ پتہ لگتا رہا کہ تسی جاگ دے ہو پیا، گوڑے ہیں سر دے کے نیند بھی پوری کر لی، سویرے انہیں جا کے آکھیا راتی بڑا جلسہ ہویا، کیسا ہویا؟ انہیں نیند بھی پوری ہوگی، جلسہ بھی پورا ہو گیا۔ انج نہ کریا کرو، جا کے ذرا ذوق شوق محبت نہ بیٹھیا کرو۔ اللہ ذوالجلال دے قرآن دا تیسرا مقام لقد، اوتھے بھی الفاظ ہوئی نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو، اوہی الفاظ یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمت وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا جدوں کفر دے اندھیرے، شرک دے اندھیرے، خرافات دے اندھیرے، اللہ دیاں نافرمانیاں دے اندھیرے، جدوں رشتیاں دا تقدس پامال ہو رہا سے، جدوں اپنیاں ستیلیاں ماواں نال نکاح کیتے جا رہے سن، جدوں بیٹیاں نو زندہ زمین چ دفن کیتا جا رہا سے، جدوں کعبۃ اللہ دے اندر 360 بت رکھ کے اللہ دے علاوہ اونا دے نظر و نیاز دیتی جا رہی سے، اس ترس دی، اس سسک دی، اس تڑپ دی ہوئی انسانیت، عرش والے نو ترس آیا۔ اینا اندھیر نگریاں دے اندر میرے محبوب نے توحید دے چراغ روشن فرما دیتے نے، اور پتا دے کس انداز نہ لائے؟ مکے چان چڑھیا جگ لو ہوئی، مکے چان چڑھیا جگ لو ہوئی، تے سونا
کفر دی رات مٹان آیا راؤں پلیاں جاندیاں رائیانو راؤں پلیاں جاندیاں رائیانو او گلی باغ بہشت وخان آیا غوطے کھان بحر ظلمات اندر غوطے کھان بحر ظلمات اندر ہاتھ پھاڑ سونا بننے لان آیا اور سانو دیو مبارکاں آن لوگو سانو دیو مبارکاں آن لوگو او ساڑے ستے نصیب جگان آیا اللہ جتھے تیرے پاک پیغمبر علیہ السلام لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑوں رحمتہ نازل فرمانا تے ساڑے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا انہا حالاتت مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے اور اس نبی نے آکے کام کی کیتا اوہی ذمہ داری اوہی ڈیوٹی اوہی مشن جو رب العالمین نے اپنے محبوب دے ذمہ لگایا کی فرمایا یاتلو علیہم آیات ہی قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے لوگانوں سنانگے اور پھر قرآن دا صاحب قرآن دا تعلق کتنا گہرا ہے پیار کتنا میں قربان جاواں مصطفیٰ علیہ السلام دا قرآن نال پیار تے محبت جبریل جدو قرآن لے کے آندے نا وہی لے کے تشریف لے آندے مصطفیٰ دے سامنے بے کے قرآن پڑھ دے جناب جبریل آج طالب علم پڑھ دے استاد سن دے استاد پڑھ دے شاگرد سن دے آپس دے اندر دور کر دے نے رمضان قریب آندہ آپس دے اندر دور کر دے نے او پڑھ دے تے او سن دے او پڑھ دے تے او سن دے تے مصطفیٰ علیہ السلام دے کول جبریل آندے نے تے آکے قرآن پڑھ دے نے قرآن سنان دے نے تے پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ نال نال جلدی جلدی کالی کالی قرآن دی تلاوت فرمایا کر دے سن اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے کیوں انی جلدی جلدی کیوں انی کالی کالی قرآن دی تلاوت فرمان دے ہو کیوں انی جلدی نال نال قرآن پڑھ دے ہو عرشاں والے ربا اس واسطے کہ شاید کو گال رہ نہ جائے تیرے پاک پیغمبر علیہ السلام تاں جلدی جلدی قرآن پڑھ دینے رب العالمین نے اپنے محبوب پیغمبر علیہ السلام دے فوراً وحی نازل فرمائے قرآن نازل فرمایا اللہ فرمان دینے لا تحرک بہی لا تحرک بہی لسانک لتعجل بہی ان علینا جمعہ وقرآنا فاذا قرأناہ فاتبع قرآنا ثم ان علینا بیانا اے میرے محبوب پیغمبر نہ جلدی جلدی پڑھو کالی کالی نال نال نہ پڑھن دی کوشش کرو اللہ سونے شاید تیرے محبوب سوچ دے ہونگے کوئی گال رہ ایتھے نظام دنیا ایک پروفیسر صاحب ہوندے نے لیکچرار صاحب ہوندے نے ایک اردو دا آکے لیکچر دیندہ ایک عربی آکے لیکچر دیندہ ایک جناب انگلش دے اندر ایک فارسی دے اندر ایک پنجابی دے اندر اے
میرے مالک دے سامنے 10 12 15 شاگرد ہوندے نے، ایک نو بھول جا دوجے کولوں پوچھ لیندا، اونوں بھول جا تیجے کولوں پوچھ لیندا۔ اللہ تیرے پاک پہ اوے پتر ہن کرن والا کام نہیں، چھڑ دے بہ جا۔ اللہ 5 7 10 12 شاگرد ہوندے نے، ایک دوسرے کولوں یاد کر لیندے نے، پوچھ لیندے نے۔ اللہ تیرے محبوب دا کلاس پھیلوئی کوئی نہیں، مصطفیٰ دا کلاس پھیلوئی کوئی نہیں، کوئی گال رہ نہ جائے۔ رب نے تسلیاں دے دیتیاں نے، لا تو ہر ایک بہی لسانہ کا لیتا جالا بہی ان علینا جمعہ و قرآنا فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَا ثُمَّ إِنَّ عَلَيْنَا بیانا۔ اے محبوب تسی انج کرو، بس سن دے جاؤ، سننا تہاڈا کام ہے تے تہاڈے سینے چ قرآن جمع کر دینا ساڈا کام ہے۔ سننا تو بس سنی جاؤ، پڑھن دی نال نہ ضرورت نہیں، سننا تہاڈا کام ہے، تہاڈے سینے پاک دے اندر قرآن جمع کر دینا ساڈا کام ہے۔ اور ایتھے ہی بس نہیں، اگلی گل بھی ہے، محبوب سونیا اسی قرآن تہاڈے سینے چ جمع بھی کر دیاں گے، اگے سنان دا ول بھی دس دیاں گے۔ دنیا دے اندر بعض اوقات ایسا ہوندا ہے، کئی ایسے شیخ انہاں دے علم تقوی طہارت دے اندر للہیت دے اندر کوئی شک نہیں ہوندا، بڑا علم، اور درجنوں نہیں سینکڑوں اور ڈائریکٹ یا انڈائریکٹ ہزاراں تک انہاں دے شاگرداں دی تعداد پہنچ جاندی، لیکن شیخ صاحب آپ درس نہیں دے سکتے، طبیعت ہی ہوندی، آپ درس نہیں دے سکتے، جمعہ نہیں پڑھا سکتے۔ یا اللہ عالم بڑے نے، شیخ بڑے نے، مفتی بڑے نے، جمعہ نہیں پڑھا سکتے، درس نہیں دے سکتے۔ فرمایا میری تقسیم ہے، انہاں نو آکھیا تسی بیٹھ کے پڑھائی جاؤ، تے انہاں نو آکھیا تسی پڑھ پڑھ کے اگے سنائی جاؤ۔ ڈیوٹیاں وکھریاں وکھریاں کر دیتیاں نے، تسی پڑھائی جاؤ، تے ساڈے ارگے نکمیاں نو آکھیا تسی پڑھ کے اگے سنائی جاؤ۔ پر میرے محبوب دی جدوں واری آئے، اللہ فرماندے نے سونیا قرآن تہاڈے سینے چ جمع بھی کر دیاں گا تے اگے سنان دا ول بھی دس دیاں گا۔ اور میں اس واسطے کہاں گا، میں ساری کائنات دے فلاسفر، ساری کائنات دے لیکچرار، ساری کائنات دے پروفیسر، سارے جہان دے لیڈر، سارے جہان دے خطیب، سارے جہان دے فصیح اللسان، آقا دی زبان تو نکلے ایک جملے تو قربان کر دیاں تے حق ادا نہیں ہو سکتا۔ رب نے جمع بھی کیتا مصطفیٰ دے سینہ پاک دے اندر قرآن، اگے سنان دا ول بھی دس دیتا ہے۔ اور آؤ ذرا غور کرے آجے قرآن نال پھر محبوب دا پیار کنا ہے۔ ایک دن حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نبی علیہ السلام دے کول آئیاں، آپ فرماندے نے عائشہ کنی دیر ہو گئی ہے تے آ رہی سے تے لیٹ کر چھڑیا، خیریت ہے ایسی؟ حضور ہونا کی ہے، آتے میں تو اڈے علی رہی سا تے مسجد دے اندر کوئی بندہ اللہ دا قرآن پہ پڑھ دا سی۔ اللہ دے نبی جی کوئی بندہ مسجد دے اندر قرآن دی تلاوت پہ کردہ سے، آواز بڑی سونی، آواز بڑی پیارے، آقا میرے بڑھ دے قدم رک گئے تے میں قرآن سنن لگ پئی، میرے بڑھ دے قدم رک گئے تے سونیا میں قرآن سنن لگ پئی۔ کائنات دے امام علیہ السلام، حالانکہ وہ مصطفیٰ علیہ السلام نے وہ تے کہہ بھی سکتے سن، انہاں کول تے حق بھی ہے، ساڈے ورگا کوئی مولوی ہوندا نا، وہ آندا اینوں میرے نال بہتیاں ایتاں روایتاں ہوندیاں نے، اے میرے نال بہتا وڈا شیخ الحدیث ہے، اے ساڈے نال بہتا وڈا مفتی ہے جماعت ہے، میں گھاٹا والا کسے نالوں، اور ساری کائنات دے امام نے حالاں کہہ سکتے سن قرآن تے میرے سینے پاک تے نازل ہوندا ہے، میرے نال چنگا والا کون پڑھ
پر نہیں، قرآن دا پیار، قرآن دی محبت. پیارے پیغمبر جلدی نال اپنی جگہ تو اٹھے، انج مسجد دے اندر نظر ماری تے حضرت سالم اللہ دا قرآن پہ پڑھ دینے. حضرت سالم اللہ دا قرآن پہ پڑھ دینے. میرے پاک پیغمبر علیہ السلام نے سنیا، آسمان وال نگاہ اٹھا کے فرمان دینے، اللہ تیرا شکر ہے، ایڈی سونی آواز والا بندہ تو میرا امتی بنا دیتا ہے. ایڈی سونی آواز والا بندہ تو میرا امتی بنا دیتا ہے. اور ایتھے ہی بس نہیں، ایک دن رات دا سناٹا، حضور نال صحابہ بھی جا رہے نے، ایک جگہ جا کے پڑاؤ ڈالیا، رات دا اندھیرا ہے. ایک صحابی نے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ، اور او صحابی نے جنہ 4 کاریاں دے متعلق نبی علیہ السلام نے فرمایا نا قرآن سیکھنا ہوئے تے انہاں کولو سیکھیا کرو، انہاں چو ایک نام حضرت ابو موسیٰ اشعری دا بھی رضی اللہ تعالی. رات دا اندھیرا سی تے کلیاں نہ ایک سائڈ تے ہو کے حضرت ابو موسیٰ قرآن پڑھن لگ پا. سبحان اللہ. ساڈے تے ہن بابیاں دیاں راتاں فیس بک چلاندیاں گزر جاندیاں. بیڑا گھرک کر دیتا موبائل نے. بڑے فائدے نے موبائل دے، جتھے بہت زیادہ فائدے نے اوتھے موبائل نے گھراں دے گھر تباہ کر دیتے نے، خاندانہ دے خاندان برباد کر دیتے نے، عزتاں ویران تے ختم کر دیتیاں نے. راتاں نمی نسل دا تے ستیہ ناس ہو ہی رہا، پرانی نسل دا بیڑا گھرک ہون دیا. ایک دور سی کتے چھوٹیاں ہون دیا، کسے وڈے بزرگ نال پچھلی رات مسجد دے اندر جان دا اتفاق ہونا نا، تے کوئی بابا جی ایس نکرے لا کے رون ڈے نے، کوئی اوس نکرے لا کے تہجد پڑھن ڈے نے تے رون ڈے نے، کوئی اوس نکرے لا کے بیٹھا دعا کر دے تے رون دے پیا. او دو مسجداں کچیاں سن، نمازی ہن مسجداں الحمدللہ پکیاں نے. دعا کرو اللہ سانو نمازی بھی پکے بنا دے. ہولی ہولی آمین آکھے کہ تے سچی موچی نہ بن جائیے. اوے آمین تے کہہ دے ہو، اللہ سانو نمازی بھی پکے بنا دے. سانو تے ہن فیس بک اور کی ہوندا واٹس ایپ، سانو تے انہاں شیواں دے نام ہی نہیں آوندے جڑے نویاں بچیاں نوں آوندے نے. پیارے پیغمبر علیہ السلام دے غلاماں نوں ٹائم ملدا قرآن دی تلاوت. اندھیرا پچھلی رات دا ویلا تے حضرت ابو موسیٰ رضی اللہ تعالی قرآن دی تلاوت کر دیں. میں سوچ رہا سا کڈی پیاری آواز ہوئے گی، کتنا پڑھن دا اعلیٰ طریقہ ہوئے گا، کس شوق تے کس ذوق تے کس محبت نال قرآن پڑھ دے ہون گے. اندھیرا سی نا تے نبی علیہ السلام بھی پیچھے کھلو کے حضرت ابو موسیٰ دا قرآن سنن لگ پیا. اور تو انہوں پتہ ہے نا، شاگرد سونا پڑھ دا ہوئے نا تے استاد دا سر فخر نال اچھا ہو جاندہ ہے. وہ لوکاں نوں دس دے اے میرا شاگرد جے، میرے کولو حفظ کر کے گیا دے، میرے کولو تجوید و قرات پڑھ کے گیا دے. اچھا مجمع دے اندر کوئی انتظامیہ دا بندہ بیٹھا ہوئے نا، صدر ہوئے، سیکٹری ہوئے، خازن ہوئے، محتمم ہوئے، کوئی منتظم ہوئے، وہ کہندا ہے اے جناب ساڈے مدرسیوں پڑھ کے گیا دے، ساڈے مدرسے دا فارغ جے. تے جے مجمع چ باپ بیٹھا ہوئے وہ کہندا استاد جی حق تہاڈا بھی ہے، اے دے نال محبت تے فخر کرو. تسی جناب صدر صاحب ہو تے محتمم تے منتظم ہو، تہاڈی بھی بڑی گل ہے، پر میں خوش نصیب ہاں جنوں رب نے انج دا لال عطا فرمایا، جڑا قرآن ایڈا سونا پڑھدا ہے، قرآن ایڈی محبت نہ پڑھدا ہے. اور میرا ایمان تہاڈا دعویٰ تے ایمان ہے الحمدللہ ہر مسلمان دا کہ اس استاد جیسا استاد کوئی نہیں، اونا شاگرداں جیسے شاگرد کوئی نہیں. استاد بھی اللہ تے بولو شاگرد بھی اللہ. استاد اللہ اور شاگرد کے سیانے آندے نے درخت پہچانیا جاندہ ہے اپنے پھل تو، استاد پہچانیا جاندہ ہے اپنے شاگرداں تو. اور شاگرد کتنے اللہ،
शागिर्दी जिन्हां ने प्यारे दी कीती, शागिर्दी जिन्हां ने प्यारे दी कीती, उमर सारी अंदर निजारे दे बीती, निजारे दे बीती, इशारे ते बीती, निजारे ते बीती, इशारे ते बीती, आका दे सोने दवारे ते बीती। और नबी जी दी फौजां कतारां दे साथी, नबी जी दी फौजां कतारां दे साथी, ओ लैलां दे साथी, नहारां दे साथी, सफर हजर अज ओ मिजारां दे साथी। उस्ताद भी आला ते बोलो शागिर्द भी। अब्दुल गनी मोहम्मदी साहब आ गए माशाअल्लाह। आ पुत्र साडा इनामुर रहमान मोहम्मदी अल्लाह नु सेहत नाल लंबी जिंदगी अता फरमाए। ऐ साडे मुअज़्ज़ज़ मेहमान भी माशाअल्लाह खिताब फरमाना है, मेरा ख्याल है। हाँ अच्छा 15 मिनट रहंदे, मैं किहड़ा ठेका करके आया 15 मिनट रहंदे। हाँ जी तवज्जो फरमाए जरा। साढ़े भाई खालिद साहब अल्लाह नू सेहत नाल लंबी जिंदगी अता फरमाए। उन्हें 15 मिनट इंज गिन के आख्या जिवें ठेका करके आया भी इन्ने तो पहला नहीं जे छड़। क्यों हजरत तुसी खतीब होए थे? मौलाना अब्दुल मन्नान साहिब साहब अल्लाह इन्होंने सेहत नाल लंबी जिंदगी अता फरमाए। तवज्जो फरमाया जे जरा। मेरे और तुहाडे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका ना कुरान दी तिलावत सुनते ने पै ते सुन के तुसी अंदाजा करो। हाँ उस्ताद शागिर्द दी सुने, आका अपने गुलाम दी सुने, मंजर कैसा होएगा। तिलावत तो फारग होए हजरत अबू मूसा वैसे वे कि अगर उन्होंने पता लगता ना कि नबी अलैहि सलाम सुनते ने पै होर टौर नाल पढ़ते, होर मुहब्बत नाल पढ़ते, होर प्यार नाल पढ़ते, तरन्नम नाल पढ़ते। फारग होए ते मेरे आका फरमाते ने अबू मूसा इंज लगदा जिवें अल्लाह ने तैनू दाऊद अलैहि सलाम दी आवाज विचों कोई हिस्सा अता फरमा दिता है। और हजरत दाऊद अलैहि सलाम दी आवाज दे मुतालिक मुफस्सिरीन ने लिखिया कि प्यारे दाऊद अलैहि सलाम दी आवाज एडी सुरीली, एडी मिठी, एडी प्यारी आवाज है। आप जदों तिलावत फरमांदे ज़बूर दी ते आप दी आवाज जरा बुलंद हुंदी ते पहाड़ां दे पत्थर भी नाल अल्लाह दियां तस्बीहां पढ़न लग पैंदे। एडी प्यारी आवाज सी दाऊद अलैहि सलाम दी, पहाड़ां दे पत्थर भी अल्लाह दी तस्बीहात बोलन लग पैंदे। और इत्थे ही बस नहीं, परिंदे अपनियां परवाज़ां रोक लैंदे ते नाल तस्बीह पढ़नी शुरू कर देंदे। यानी मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम कुरान नाल इन्ना मोहब्बत ते प्यार क्यों? कुरान ने खुद ऐलान फरमाया यतलू अलैहिम आयातिही। और नबी आके कुरान दी तिलावत करेगा, ऐता पढ़ पढ़ के सुनाएगा। नंबर 1, नंबर 2 वायो ज़कीहिम, ओ आके इन्हां दिलां नू पाक करेगा, इन्हां दिलां नू साफ करेगा जिथे शिरक दियां पलीदियां, बिदात दियां पलीदियां, खराफात दियां पलीदियां इन्हां तो साफ ते पाक दिलां नू कर देणगे मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम। और फिर वाकयातन नबी अलैहि सलाम ने ऐसा दिलां नू मुज़य्यन कीता कुरान नाल, ऐसी तरबियत फरमाई, ऐसा नबी ने दिलां नू साफ ते पाक कीता। एक दिन हुजूर तशरीफ फरमा ने, एक नौजवान आप दी मजलिस दे अंदर आया, सहाबा भी बैठे ने, एक नौजवान आया ते आके ना बड़ी अजीब गल ते बड़ा ही अजीब सवाल करदा कि कहन लगा ए मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मुसलमान ते मैं हो जाना,
پر مینوں زنا دی اجازت دے دیو۔ بڑی عجیب گل ہے، صحابہ کیر بھریاں نظراں نال ویکھو تینوں جرت کیویں پیدا ہوئی؟ تو نبی علیہ السلام دی مجلس آپ دی محفل اندر انج دی گفتگو کیتی ہے۔ تے ساڈے ورگا کوئی مولوی ہوندا نا پروٹوکول دا ماریا، وہ آندا اینوں کیویں جرت، چکو باہر سٹو اینوں، حیا ہی نہیں آئی، کدے سامنے بیٹھ کے کیویں دی گل کرن ڈیا؟ واہ دلاں دیا حکیمہ میں تیری عظمت تو سارا جہان قربان کر دے۔ میرے آقا نے چڑکیا نہیں، مندہ نہیں بولیا، باہر نہیں کڑھایا۔ آپ فرماندے نے نوجوان ایتھے میرے لاگے آ جا۔ سیانے آندے نے جے کپڑا دھوبی نہ دھووے تے دھووے کون؟ گھر والی بھی آکھے میرے کو اینا ٹائم نہیں سرکار، کوئی ہور تھان لبو کپڑے تو آندی، تے آ جا کے دھوبی ہے تے دھوبی نوں جا کے آکھے جی کپڑیاں دا جوڑا دھو دیو، آکھے جناب گندا بڑا ساڈے کول تے نہیں دھوتا جاندا، تے دھوبی نہ دھووے تے دھووے کون؟ تے جے دلاں دی صفائی محمد مصطفیٰ نہ کرے تے کرے کون؟ صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا فرماتے نے نوجوان ایتھے میرے لاگے آ جا۔ حضور نے قریب بلایا، سمجھان دا انداز ضروری نہیں اگلے دے سر چ ڈانگ مارو، مانو کیوں نہیں ماندا، اگلے دے سر چ ڈنڈا مار، اے نہیں طریقہ منان دا۔ حکمت اینو آندے نے، دنائی اینو آندے نے۔ آمنہ دے لال علیہ السلام نے کول بلایا، 5 رشتے نبی علیہ السلام نے گنوائے نے، ذرا نوٹ فرما لو۔ آپ فرما دے نے تو برائی دا ارادہ، برائی فیل کرن واسطے اجازت طلب کرنا۔ ایک گل مینوں دس خاں، اے کوئی فیل بد کوئی تیری بیٹی نہ کرے، اے کوئی فیل کوئی تیری بہن نہ کرے، اے کوئی فیل کوئی تیری ماں نال کرے، تیری خالہ تے تیری ماسی، اے رشتے حدیث پاک موجود نے جڑے نبی علیہ السلام نے نام لے کے گنوائے نے۔ آپ فرماندے نے جے کوئی انہاں وال بری نظر نہ تکے تے انہاں دے نال او ہوئی فعل بد کرن دا ارادہ کرے، برداشت کر لیں گا؟ کہنے لگا حضور میں مر جاواں گا، برداشت نہیں کرانگا۔ واہ دلاں دیا طبیبہ میں تواڈی عظمتوں قربان جاواں۔ میرے آقا فرماندے نے جدے نال برائی دا ارادہ تو کریں گا، کسے دی بہن ہوئے گی، کسے دی بیٹی ہوئے گی، کسے دی ماسی ہوئے گی، کسے دی پھپھی ہوئے گی۔ میرے پاک پیغمبر علیہ السلام اینا کو لیکچر دے کے نا بڑا مختصر تے ہون آقا نے انجو دے سینے تے ہاتھ رکھ دیتا تے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہم اغفر ذنبہو، اللہم جشن منانا تے بڑا سوکھا او یا نبی دا مشن اپنان دی کوشش کریے۔ اللہم اغفر ذنبہو وطہر قلبہو وحسن فرجہو۔ 3 دعاواں میرے پیغمبر نے فرمایا نے، اللہم اغفر ذنبہو، اللہ اے دے گناہ معاف کر دے، اللہم اغفر ذنبہو، اللہ اے دے گناہ معاف کر دے، وطہر قلبہو، اللہ اے دے دل نو پاک کر دے، اے دے دل نو صاف کر دے۔ تے نمبر 3 آقا فرما دے نے وحسن فرجہو، اللہ انو زنا دی بیماری تو محفوظ فرما لے۔ 3 دعاواں میرے پیغمبر نے کیتیاں۔ صحابہ دے نے جیڑا نوجوان آج نبی کولوں برائی دی اجازت طلب کردا سی پیا، آج دے دن تو بعد رات جاندیاں انہیں پوری زندگی اتا نظر کر کے کتے ویکھے ہی نہیں۔ ویندہ کیوں؟ پیارے پیغمبر علیہ السلام نے حق ادا کیتا، وَيُزَكِّيهِمْ وَيُزَكِّي۔ ایک نوجوان سید نذیر حسین دہلوی اللہ انہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، ایک طالب علم اور طالب علموں، بچے ہو بیٹے ہو تو آڈے سمجھن والے مدرسے انج نہ پھریا کرو، ایتھے روٹی چنگی نہیں تے اوتھے واوا روٹی لب دیئے، ایتھے اچھا نہیں نظام تے فلانی جگہ اچھا۔ اس دور دے طلبہ
گھراں چوں روٹیاں لے کے کھانیاں تے قرآن دی تعلیم حاصل کرنی. ایک نوجوان دہلی دے اندر حضرت شیخ محدث نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ دے کل پڑھن والا، علم حاصل کرنے والا، گھروں جا کے کھانا لے آنے والا، گھروں گیا کھانا لین واسطے، گھر دی خاتون خانہ جیڑی ہے نظر دے اندر فرق پہ گیا، شیطان نے جال اپنا تن دیتا ہے، اندر ایک بہانے نال اندر بلایا، پھر دعوت گناہ دین دیے. نوجوان دعوت گناہ نو ٹھکرا رہے آئے، آندھی ہے جے میری گل نہ مننے گا میں رولا پا دیاں گی، ذلیل کر دیاں گی، رسوا کر دیاں گے، یا میری دعوت نو قبول کر لا. اللہ اللہ نوجوانوں ایتھے آ کے ایمان دا امتحان ہوندا دے، قسمتاں والے مقدراں والے جے اس امتحان چ کامیاب ہو جاندے نے تے پھر فرمانے پیغمبر بھی پلے بن کے لے جاؤ. ایک تے اے وے نا بندہ آپ گناہ دیاں کاتاں لبدا پھرے، زنا دے اڈے آپ تلاش کردا پھرے. ایک اے وے کہ کوئی صاحب حسن، صاحب جمال اور صاحب دولت عورت جیڑی ہے آپ ایک نوجوان نو دعوت گناہ دے رہی ہے. اے نوجوان اے بھی نو پتا اگر میں برائی کر لاں تے ویندا کوئی نہیں، باپ نہیں ویندا، استاد نہیں ویندا، علاقے دا تھانے دار نہیں ویندا، ایس ایچ او نہیں ویندا، محلے دا کونسلر کوئی نہیں ویندا، تے کی پتہ لگنا کسے نو. اس دے باوجود گناہ دی دعوت نو ٹھکرا دیندا تے آندا کی ہے انی اخاف اللہ، میں اللہ تو ڈرنا، دہائی خدا دی میں گناہ دے لاگے بھی نہیں جانا. میرے پاک پیغمبر دا فرمان سن لو، میری قوم دے شہبازو، میری قوم دے او شہزادیو، گالم نبی دا فرمان پلے بن کے لے جاؤ. میرے آقا فرمان دے نے جیڑا انج اپنا ایمان بچائے گا قیامت دے دن جتھے کوئی سایہ نہیں ہوئے گا اللہ انہوں اپنے عرش دے تھلے جگہ عطا فرما دیں گے. اے نوجوان اپنا ایمان بچاندا، بی بی سوال ہی پیدا نہیں ہوندا، او دا اصرار ہے، اے دا انکار ہے. بالآخر ویکھیا امتحان ڈاڈا کڑا، کہنے لگا جی مینوں پیشاب دی حاجت ہے، کہنے لگی اوپر واش روم میں چلا جا. گیا اپنے جسم تے گندگی مل لئی، نیچے آیا، عورت نے تکے دے کے کروں کٹ دیتا ہے، مجنون ہو گیا، پاگل ہو گیا، دیوانہ ہو گیا، تکے دے کے کروں کٹ دیتا. سردی دی شدت اور جا کے گیزراں دا تے دور نے ٹھنڈے پانی نال جا کے غسل کیتا، بیمار ہو گیا. استاد جی نو سارا قصہ سنایا. 5 تو 6 دن گزرے، اللہ مرضیاں موت نے آد بوچیا، اللہ اللہ جان نکلی، رو پرواز کر گئے. اس نوجوانوں غسل دیتا گیا، اینو کفن پہنایا گیا. رائے ونڈ والیو دہلی دیاں گلیاں وچوں جتھوں جتھوں جنازہ گزردا پیا خوشبوواں دے ہلے پہ اٹھ دینے. پوچھیا گیا استاد جی گل کی ہے اتنیاں خوشبوواں جنازیاں چو کیویں آیا کر دیا نے؟ گل سمجھ تو بال لائے. استاد جی نے گل ساری دسی تے سمجھائے، انہیں اپنے ایمان دی حفاظت کیتی ہے. آخرت نو تے اللہ نے جو دینا ہے دینا، اللہ نے دنیا دے اندر بھی اے دی عزت دے چنڈے گڑ دیتے نے. کیوں نہ انج دلاں نو پاک تے صاف کیتا جائے کہ اللہ نے پیغمبر دی ڈیوٹی لگائی ہے یاتلو علیہم آیاتہی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ.
میرے مصطفیٰ علیہ السلام نے قرآن پڑھیا، تلاوت فرمائی، اور اس قرآن نال لوگاں دے دلاں دیاں اجڑیاں بستیاں نو مصطفیٰ نے آباد کیتا۔ اللہ منو تو انو کتاب و سنت دے مطابق، نبی علیہ السلام دی تعلیمات دے مطابق اپنی زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔ آپ کے سامنے جناب محترم قاری محمد حنیف ربانی صاحب نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی سیرت مبارکہ کے کچھ پہلو بیان فرما رہے تھے۔ اہل حدیث کا یہ دورہ امتیاز ہے کہ قرآن و سنت کی دعوت کو عام کرنے کے لیے جتنے بھی شعبہ جات ہیں دنیا میں، تمام شعبوں میں کام کیا جائے، تاکہ اللہ کی وحدانیت اور نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی احادیث کو لوگوں کے سامنے اجاگر کیا جا سکے۔